السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کردے آں۔ صبح صبح the time اے تے ڈیرے آ گئے۔ احمد صاحب اج کوئی نئیں آئے، اوہناں نوں بخار چڑھیا سی تے ہن پٹھے پا لئیے فٹافٹ، جیہڑے ناں تے دھاراں پیاں نکلدیاں نیں۔ تسی سارے وی سوچدے ہونے میں شلوار پٹھی پا لئی اے، ایہہ مینوں اوس ٹائم کوئی نئیں سی پتہ تے جیویں ہن ویڈیو ویکھن لگا ہاں تے پتہ لگا تے میں آکھیا چلو تہانوں دس چھڑیے، مینوں پتہ ای نئیں لگا، نیندر چ ای پٹھے پان لگ گیا، شلوار سدھی پائی نئیں تے۔ لیٹ۔ جیہڑا نا ددھ نوں ددھ دے لیا تے پٹھے پا چھڑے ہن، حویلی آلیاں نوں رہندے ہن۔ تے احمد صاحب نوں اج بخار ہویا، تہانوں دسیا تد نئیں آئے۔ تے اساں آکھیا تسی ریسٹ مارو، اج اسی کر لینے۔ تے سانوں سکولوں چھٹی سی، تد چھیتی صبح آ گیا۔ تے باقی ایہہ ددھ دے لیا دودھی نوں۔ تے ہن چلنے آں ادھر۔ ایہہ سورج کوئی نئیں نکلیا تے چل کے حویلی آلیاں نوں پٹھے پانے آں، فٹافٹ کم مکانے آں۔ تے پٹھیاں دا ٹرالی وی آ گئی اے، اوہ وی جیہڑے کوئی ڈھونے نیں ڈھو لان دے، باقی فیر شام نوں۔ تے ادھر ویکھو مونجی پک گئی جے، تے ایہہ پانی کوئی نئیں سکیا۔ اللہ کرے پانی چھیتی چھیتی سکے تے مونجیاں وڈھا لئیے، نئیں تے بڑا نقصان جے۔ ادھر ویکھو ایہہ وی آ پانی کڈی سپیڈ چ پیا جاندا اے۔ تے دھاراں وی نکل گئیاں نیں۔ تے ہن جیہڑا نا جا کے جیہڑا کوئی کم رہندا اوہ مکا لئیے۔ تے پٹھے پانے دی ویڈیو اج کوئی نئیں بنی، جے جیہڑی ماڑی چنگی بنی اے اوہ ای تہانوں ویکھ کے گزارا مزارا کرنا پینا، کیونکہ میرے کول کیمرہ مین کوئی نئیں سی ایس ٹائم۔ تد واسطے جیہڑی نا ویڈیو پٹھیاں دی کوئی نئیں چوکھی بنی، تھوڑی جیہی بنی اے۔ اوہ جیہڑا نا پٹھے شٹھے پے گئے نیں، مجھاں کھاندیاں نیں تے سورج وی نکل آیا۔ تے باقی ادھر ہن گوہا سٹن لگ گیا، منجھاں شنجھاں وی وج گئے۔ میں جیہڑا نا ایہہ گوہا سٹ لئیے، فیر شہاب صاحب اجے کوئی نئیں آئے تے فیر پانی ڈاہنے آں۔ شیری، توں کدھر صبح صبح؟ اوہنوں وی تاں لینا چھڈ۔ کنوں؟ او بھابی، اپنے کپڑے اوہ سٹ۔ اوہ کالو پیاری تیری تے ستی اے، توں آ گیا ویں۔ ستی آ۔ ادھر آ، ایتھے بہہ کے اپنی کی؟ آئی۔ چل بس کر، سون دے سکھے۔ مٹی پائی چھو پئی۔ آپوں نہ نہاویں۔ بکو وی آئی اے۔ اوتھے بچیاں واسطے کھانا تندر۔ آپوں نہ نہاویں جیہڑا اوہنوں صاف پیا کرنا۔ ہیں؟ آ نواں تاریا دے۔ جی، نواں لیاندا وے۔ کدوں تاریا؟ کل پرسوں۔ ادھ پرسوں۔ ادھ پرسوں۔ ہاں۔ ہاں۔ ایہہ دندا وی نواں۔ یس۔ میں توں نکا ای اے۔ اوہ تر کھلو ہاں، نال ویکھ نئیں لیندے۔ او۔ ایہہ وڈے وے۔ کون کایا؟ ایہہ تے نیواں کیتے ایہنے، چلا اوتھے بہنی۔ ویڈیو نہیں بنانی۔ کی کوئی گل بات سنانی اے؟ میرے کول کیہڑی نویں گل بات اے، میرے کول کوئی نہیں۔ کوئی نہیں۔ سنا ہر یار۔ چل کوئی اپنی کالو کیا سنا دے۔ ہیں؟ اج بولا وی میں اج پرسوں پیتا چھڈے۔ اج پرسوں؟ کل پرسوں؟ کل پرسوں۔ تے اج نہیں پیتا؟ اج بولا سا تھیلی لے کے جانا نے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تھیلی سوچی، اج تاں تھیلی وی واوا پکا۔ اوکے۔ لائٹ آن کر کے۔ لائٹ آن کر کے؟ تے ہور کوئی نہیں؟ نہ۔ اج سکولوں چھٹی سی؟ آہو۔ تد ای ڈیرے آ گئے ہیں۔ چھٹی ماری سی۔ ماری سی کہ ہے چھٹی سی؟ چھٹی ماری سی کہ۔ اچھا، سانوں تے چھٹی سی پائی آ، سانوں چھٹی سی پائی۔ تینوں دو چھٹیاں نے۔ تے تینوں اک، اوہو۔ نہیں۔ ہاں جی۔ تہانوں وی چھٹی سی؟ نہیں۔ ساڈی صبح آندے چھٹی۔ تہانوں صبح آندے ہی ہے تے اج اونج کیتی جی نا۔ ہن کدھر؟ گوہا تے صاف ہویا ای۔ کدھر؟ سارا ہی صاف ہے۔ تیری؟ او جانو۔ تیری جانو اے او؟ او جی اوئے۔ میری جانو اوتھے پئی اے۔ آہندا پئی اے۔ پیویں نا۔ ہائے۔ او جیہڑا نا پانی ڈاہن لگ گئے آں۔ اوتر شیری نوں وی ڈاہنے آں پئے۔ ہیں شیری؟ پانی ڈاہنے آں نا پئے تینوں۔ اے، کالے دھیان رکھیں، پانی ہو گیا کہ نہیں؟ بڑا پانی کہ نہیں؟ پانی ویکھ بڑا۔ تھوڑا سا ہی ہے۔ تھوڑا ہی ہے۔ ترا سکے۔ ہائے اوئے۔ ہن کتھے چلے ہو؟ او فیر جیٹر بند کر، ہن پانی گندا ہے۔ چھ، چھ، چھ۔ کر لے بند کراں۔ بڑا ہو گیا پانی اوہدے چ۔ لے جا، لے جا۔ ہولی ہولی کھچ نا۔ ہاں۔ کھچنا تے پچھاں تے نہیں کھچنا۔ شیری چک کے لے جانی سی آ۔ مجھ آ گئی ہے۔ کتھے بنھنی پتہ ای؟ یار، اگے اکٹھی کر سی۔ کتھے؟ ایتھے؟ اڑا لیا یار، تینوں نہیں پتہ کتھے بنھنی۔ کتنا بنی اوتھے؟ میں بنھنی ہاں۔ میں بنھنی ہاں۔ ایتھے؟ ایہہ کیمرہ پھڑ، تیری کالو پیاری میں بنھنا۔ چل۔ آ ویکھ سکدے ہو۔ ویکھ سکدے ہو میری۔ کالو کی کالی پیاری۔ شیری وی کالا تے دی کالو پیاری وی کالی۔ توں اینوں کی آکھیا؟ میں آکھیا شیری وی کالا۔ شیری جی، کر لو تیاری۔ ایہہ ویکھو، ایہدا ناں لکھیا کر لو تیاری۔ ادھر مندا بن کے گھر دی تیاری کریے، تے فیر تیلی آ کے واواں۔ دور رکھنا استاد۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے، ایہہ ویکھو، میرے باتاں دے۔ کیا ہوا، کنج بندے ہو؟ او ویکھو، دادی اماں۔ تے ایہہ ویکھو، اک ادھر پئی تے ادھر ویکھو کتی آ۔ لیاؤ جی۔ اک باہر میں۔ چل آ فیر، میں بنھنا نا تے میری بنا۔ ٹھیک ہے۔ آ سدھی اندر ہی جائے دی۔ چھیتی بنھ۔ اوکے۔ اوکے، توری شادی۔ Okay, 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 okay. ٹر، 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 ٹر۔ ہو گئے شروع۔ کترن لگے ہو؟ بس دو ترے پھیرے لیاؤنے نیں نا۔ چلو آ جاؤ۔ فیر جانا ای؟ آ جا فیر چلیے۔ آ جا، آ جا۔ لو بھائی، جیہڑا نا آپوں پٹھے سارے اک اک پھیرا چک لیاندا اے۔ احمد تے شاہ فیر ٹر گئے نیں، کیونکہ اوتھے اک چادر ہوئی پئی سی، انہاں آکھیا چلو اک اک ہور لے آؤندے آں، تے میں آکھیا چلو پٹھے میں پچھاں کرنا، تسی جاؤ۔ تے مجھاں شجھاں وی بجھ گئیاں نیں۔ باقی ہن تہانوں گھروں آ کے ملاں گے۔ ولاگ اج صبح صبح بڑا بنا چھڑیا گیا، احمد صاحب نہیں بناندے۔ اج تہانوں صبح the routine وی وکھائی اے، حویلی شیلی وی صاف کر چھڑی اے، باہر نے لد شد وی لا چھڑی اے۔ تے ویکھو کہ صاف صفائی ہوئی ساری، ادھر وی ساری صاف صفائی ہوئی اے۔ ٹائم وی 9 ہو چلے نیں تے ہن جیہڑا ویہلے چھیتی ہو جانے آں۔ کیوں کراں؟ لو بھائی، پٹھے پچھاں کرن ٹر گیا ساں۔ ہن حویلی بہانا صاف ہو گئی اے۔ تے ایہہ ویکھو، ادھر اپنیاں چھوٹیاں چھوٹیاں کٹیاں شٹیاں وی اوتھے بیٹھیاں نیں اندر۔ تے باقی ہن تہانوں آ کے ملاں گے، پٹھے شٹھے کتر کے تے ٹر چلے آں، فیر آ کے پاواں گے۔ باقی ہن تہانوں آ کے ملنے آں۔ ویکھو، ہن شام the time ہو گیا، ہن ڈیرے آ گیا۔ مجھاں وی باہر بنھ تیاں نیں، ویکھ سکدے ہو۔ اور ایہہ ویکھو، بنھ کے باہر فیر پھٹے پا دیا، فیر گوہا کردے آں، ہاں۔ فیر تہاڈے نال آ جا کراں گے، میل کراں گے نا۔ فیر تہانوں ملواواں گے، گوہا صاف ہو گیا تے پھٹے پا چکے۔ کوئی گل۔ دس رے شیری۔ آہو۔ آپوں ببلاں پیا کھانا اے نا۔ تے میری؟ یا کوئی بچی جا۔ میں جیب چیک کر لاں۔ میں تہاڈے واسطے رکھی سی، مینوں لگا تینوں کوئی دینی نہیں۔ میں علاج کرنا اج۔ مینوں ببل نہیں دتی۔ ہور ہے نا؟ کوئی نہیں سو ہے، کھا چھڑیاں۔ بھلا کی کیتا سو؟ اک کھاندا سا جے پیا، اوہنے اوہ تھک کے تے اگوں دوجی ہور۔ تیرے کول کوئی نہیں؟ منجا کتھے پئی اے؟ پتا نہیں۔ یار، تے تھوڑے نہ کر۔ اوہ پیا ادھر۔ کتھے؟ اوہ پیا۔ لو بھائی، جیہڑا نا تہانوں شیری نے تے دسیا ہونا کہ مجھاں شجھاں بنھ چھڑیاں نیں، جے تہانوں اوہدی سمجھ آ گئی ہونی اے، جے نہ آئی ہوئی تاں وی تسی سمجھ لینا۔ تے باقی ہن مجھاں باہر بجھ گئیاں نیں تے بھو پانے آں پٹھیاں دے، تے پٹھے پائیے۔ احمد صاحب نوں بخار ڈاڈھا ہو گیا بھائی، اجے تک انہاں دا لتھا کوئی نہیں۔ تے صبح وی اساں ہی پائے ہن تے ہن وی اساں ہی پانے نیں، ہے مانی؟ دو مگرے بھو دے کھڑنے آں نا۔ تے پٹھے باہر نیں۔ فیر مجھاں آ گئے۔ ہیں؟ فیر مجھاں آ گئے۔ ہاں۔ لو بھائی، جیہڑا نا اج پٹھیاں دا تھوڑا ہی بنا دے، کیونکہ اج صبح صبح وی ولاگ بنائے آ بابا بڑے۔ تے اج شاماں دا تھوڑا ہی بنا دے، کیونکہ صبح دا ہی بتھیرا بن گیا۔ تے جیہڑا بنیا اوہدے چ ہی گزارا مزارا کرو۔ تے ایہہ تے ہن پٹھیاں دا تھوڑا بہتا بہانے آ، پانی دا وی۔ ہن پٹھے پانے آں۔ ادھر دیکھو، ایہہ بیٹھی دیکھ کے پہ۔ ہاں، کی کرن گئی ہے بہہ کے؟ ادھر کھپو پین لگا وے۔ ہاں؟ ہاں، پان لگے آں۔ ٹھیک نا، تہانوں میں آہندا پئی آں کہ پا دینے۔ آہ ویکھو، آہ کتے لنگھی سارے، ہیں۔ تے ویکھو، میں ایتھے لان لگا تے، ہیں۔ دانو پیا نیندر آ جے، سو تے جاواں۔ فیر جے میں اٹھدا ہی نہ سو کے، فیر تہاڈے نال آپاں۔ میں پٹھے پا دیاں وی تہانوں آ رہی ہے نا، چل پا، پا چھیتی۔ او ہو ہو ہو۔ چک لے چھیتی۔ چھیتی چکاں۔ ہاں۔ ٹائم نہ لگے۔ نہ۔ چلو۔ ہاں۔ چل چلیے۔ آ جاؤ۔ اے کتی ہے۔ اے مارنی تائی کتیاں نوں۔ ادھر شہاب صاحب ہوا۔ او ویکھو شہاب صاحب، او آن۔ او ٹٹے ٹٹے کپڑے پائے منڈے تے پنا رکھیا تے گنگے سن۔ ہیں، مانی۔ کتھے گئی آ؟ او۔ ہن آہنے پٹھے پا کے فیر ملنے آں۔ پٹھے پا کے میں فیر ملدے آں۔ کیونکہ ولاگ لما ہو جانا۔ او جیہڑا نا میں اکھ پانی آ سیان ماڑیاں لتھا کہ نہیں پایا، ایہدے تے لے گیا۔ تے ادھروں آئی۔ ایہہ جاندا جے پیا۔ تے ادھر اے ویکھو مونجی اپنی پک گئی چلی اے۔ تے پانی ختم نہیں پیا ہوندا، پانی نال مونجی غرق ہو چلی اے۔ کتے پانی لبھے تے ودھائی جانی اے۔ تے ابو ادھر آلی دا قد نکا اے، ادھر آلی دا وڈا اے۔ ہاں۔ ہاں۔ تے ایتھے جو نہیں سی کڈھیا تے آ ویکھ۔ او جیہڑی او اتھے ساپو لائی سی۔ اگوں پانی بہت پا۔ پانی مکا ڈیا۔ ایہہ تاں ہن وتراں تے ہوندی، ہور 15-20 دن ایہناں نے وڈھ کے وڈھ کے تے اپنے شالے دی تیاری ہو جاندی۔ نا۔ پائے توں انج سکے آ۔ پائے توں سکے آ۔ پٹھے جیہڑے پئے نیں کترے، اوہ نیڑے پے جان تے دھپ آن۔ تھوڑا جیہا ادھا کو مگدا وے۔ میں جیہڑے پانے نیں پا ہن گے۔ ہاں۔ نیڑے وی بڑے ہونے نیں، ڈھیر ہونے نیں۔ نیڑے ہی کر۔ اک واری دھیان نال مار لو۔ تے اتے سٹ کے ماڑا ماڑا مک۔ ہاں، ہاں، ہن ایہہ میں مکائے نیں سٹنے والے اگے پٹھے تے فیر شروع ہو گئے۔ ادھر شاہ مجھاں نوا رہے نیں تے شہاب تے احمد ڈھو رہے نیں پٹھے، ایہہ ڈھوئے نیں انہاں۔ تے میں پٹھے پیا پاندا ہاں تے ہن فیر پائیے پٹھے۔ تہانوں احمد صاحب گیپ وچ باہر آیا تے سانوں پے گئے۔ اوئے ہوئے۔ ایہہ ہن ہی میں ویہلا ہویا ہجے پٹھے پا کے تے تہاڈے نال گلاں باتاں میں آکھیا کراں تے ددھ وی، ددھ لے گیا، دھاراں شاراں وی نکل گئیاں۔ تے ہن جیہڑا نا پٹھے پا لئیے جیہڑا فٹافٹ۔ مرغا ویکھو تسی۔ تے باقی جیہڑا نا ہن پٹھے پا کے تہاڈے نال ملنے آں۔ ویکھو اگے وی ایہہ پٹھے ہے نیں۔ تے جیہڑا نا اج چھیتی چھیتی پا ہڑن لگیا، کیونکہ فیر اگوں کترنے نیں تے اودھر گھاہ وڈھ رہے نیں۔ تے گرمی بڑی اے تے کیونکہ کیمرہ مین کوئی نئیں، سارے اپنے کماں کاجاں نوں لگے ہوئے نیں۔ تے تہانوں جیہڑا نا ہن پٹھے پا کے ملنے آں۔ تے ہن جیہڑا نا پٹھے فٹافٹ پا لئیے۔ تے جیہڑا نا پٹھے پا ہڑے نیں مجھاں نوں، تے پٹھے کترن لگ گئے آں جی۔ تے کھاندیاں نیں پیاں جی۔ اوہ کتی دا تے سیوا دے۔ کیہڑا؟ کتی پا۔ چلا۔ کھا دو پھر۔ چلو۔ چلو۔ بس۔ اوہ جیہڑا نا ہن کتر کے تے ویہلے ہو جا کے فیر تہانوں ملنے آں۔ لو بئی جیہڑا نا شہاب صاحب نال ڈانڈراں دا مقابلہ ہون لگا تے اج پتہ نئیں لگ جاندا کون چکیا۔ آ چل پہلاں کڈھ۔ کنے؟ ایہہ ہن تینوں پتہ کنے کڈھنے نیں، کیوں؟ ویڈیو بنانی اے تے دوواں کٹھیاں لگنا۔ کٹھے لگیے، چلو۔ چوکی تے۔ نئیں، پہلاں میں کڈھنا، فیر ایہہ کڈھ۔ نئیں، کٹھے۔ کٹھے۔ ہاں، چل ٹھیک اے۔ چل۔ تیرا کیمرہ ای نئیں صحیح تے۔ مٹی لاہ لئیے۔ تیری مرضی۔ مٹی لاہ لینے۔ چلو۔ ہائے، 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 ہائے۔ او جیا جڑا لگیا۔ ڈولے نہیں، کھولے ہیں۔ ویکھ کے گنے نئیں اے۔ ایہہ ویڈیو دے نال گناں دے تے تہانوں وکھاندے کیہڑا ونر اے۔ کون جتیا ہن؟ میں جتیا واں، ہور کون جتیا؟ ہاں، توں جتیا۔ پہلاں کون اٹھ کے نسیا، دس؟ میں مارے چوکھے ہن، تاں نس گیا۔ تے نسنا تے نئیں سی نا۔ توں تے 50 مارنے ہن۔ 50، 50، توں آہنا 50۔ کل 50 مارنے۔ نئیں، اج جدوں بندہ تھکیا وے، اوس ٹائم چوکھے وجنے چاہیدے ہن۔ نئیں، ایہہ پہلے دن کڈھے نیں، روز کڈھیے فیر وی ودھدا بندہ کہ اک دن چ 33۔ تے بانہہ تے نئیں پیڑ لگ گئی مڑے نے؟ ایہہ تے تک ٹھیک اے پوری۔ نئیں، نئیں، باڈی نئیں وہانی ہن، بس، بس۔ او میں نہان لگا ہوں۔ لو بھائی، مقابلہ لایا اے۔ مینوں لگدا میں ہار گیا اج۔ مطلب کہ مینوں لگدا میں ہار گیا واں۔ تے شہاب صاحب نوں انج کیتا کہ میں جتیا واں۔ تے ہن باقی مینوں پتہ اے میں ہارے آں۔ تے شہاب صاحب نوں لگدا اوہ جتے نیں، پر میں اوہناں دے سامنے آکھیا میں جتے آں۔ تے باقی داء شاء لایا وچ۔ تے انج پہلاں میں آکھنا اوہ نس گئے نیں، تسی ہارے۔ تے اوہناں نوں فیر چڑھ کے ستا کرنے آں۔ کتھے گیا شہاب؟ ہیں؟ کتھے؟ او جے، ایڈا جنا اے۔ ہن اوہ پچھے لت وی تے بچنا، لت وی مار۔ کون جتیا فیر دسیں اک واری۔ میں جتیا کہ؟ ہاں، پہلاں کون نسیا؟ میرے ویڈیو گئے نئیں، میرے چوکھے ہوندے۔ نئیں، نئیں، پہلاں کون نسیا، ایہہ گل اے نا۔ ایہہ تے توں دسیا نئیں، جو آ جیہڑا بہتا مار۔ اوئے۔ چل توں ویڈیو چ ویکھ لئیں نا۔ ہاں۔ توں پہلاں دسنا سی نا بئی نسنا نہیں اے۔ چل آ ویکھ۔ چلو ویکھ لینے آں۔ ویڈیو دے نالے ویکھ لئیں، توں وی تے اٹھ پیا، تاں وی میرے وادھو ہی ہونے۔ جے میرے وادھو ہوئے تے فیر میں جت گیا۔ کنج بھائی؟ بھائی ذرا ساودھان فیر تاں کیتا۔ تے باقی جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک سبسکرائب ضرور کرنا۔ جے نہ پسند آیا تاں وی تہاڈی مہربانی کر چھڑیو، جے کوئی غلطی کمنٹ چ ضرور دسنی۔ باقی یار تسی سبسکرائب بڑے تھوڑے تھوڑے ودھ رہے نیں، تہاڈی مہربانی اے، کرو سبسکرائب۔ تے جیہڑے بندے ویہندے نیں، دوجیاں بندیاں نوں وی شیئر کرو لازمی، تاکہ ہور بندیاں تک وی جا سکے میری ویڈیو تے اوہ ویکھن۔ تے باقی ایہہ سی چھوٹا جیہا ساڈا ولاگ۔ تے باقی ایہہ جیہڑا نا، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسنی اے۔ باقی اللہ حافظ۔